ایک مرتبہ سید عالم صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے مکان تے موجود سن تے نمی نمی بارش ہو رہی سی، ہلکی ہلکی پھوار پہ رہی سی، تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی کملی دے تھلے سیدنا علی المرتضیٰ نو بھی لیا آیا سی شیر خدا نو، تے خاتون جنت نو بھی لیا آیا سی، تے حسنین کریمین نو بھی لیا آیا سی، یعنی 5 تن پاک اس کملی دے تھلے سن۔ تے نمی نمی بارش ہو رہی ہے، تو سرکار نے اس کملی دے اندر ذکر شروع کر دیتا، اس بارش دے اندر نا 5 تن پاک نے ذکر شروع کرتا رب دا۔ ہنے فرشتے آسمان تو فرشتے یہ منظر ویندے پے نے، تے جبریل تو رہا نہ گیا، جبریل امین تو رہا نہ گیا، حضور دی خدمت وچ حاضر ہو کے عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کملی مبارک دے تھلے تھوڑی جی جگہ مینوں بھی دے دیو۔ سرکار نے فرمایا جبریل یہ تے کملی تھلے فقیر تے درویش بیٹھے ہوئے نے، یہ فقیر لوگ نے، تو تے سدرۃ المنتہا دا باسی، تیرا مقام تے بہت بڑا ہے، سارے فرشتیاں دا سردار ہے، تو اپنے مقام تے رہ، اس کملی تھلے آ کے تو کی کرنا؟ یہ تے فقیراں دی، یہ تے گدڑی ہے فقیراں دی، درویشاں دی ہے۔ تو جبریل عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا تواڈے اوتے جو حق ہے اس حق دے صدقے مینوں کملی وچ آن دی اجازت دیو۔ حضور نے فرمایا جبریل تیرا میرے تے کیڑا حق ہے؟ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ویلے تواڈے جد امجد تواڈے دادا جان ابراہیم علیہ السلام نو نمرود اگ وچ سٹ رہا سی تے فضا دے وچ جا رہے سن تے میں تواڈے دادا جان نو فضا وچ تھام لیا سی، تے پھر کہا کہ یوسف علیہ السلام نو جس ویلے بھائی خوہ وچ سٹ رہے سن اور خوہ دی گہرائی وچ جا رہے سن یوسف علیہ السلام تے میں خوہ وچ اتر کے انہاں نو تھام لیا سی تے پیندے وچ گرن نہیں دیتا سی۔ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جدوں چکی پیس دیاں نے تے میرے آقا میں بھی نال رل کے چکی پسوانا، جدوں حضرت علی المرتضیٰ شیر خدا نے خیبر دے وچ دروازہ اکھاڑ کے موڈے تے رکھ لیا سی، اپنی ڈھال بنایا سی تے میں دروازہ اکھاڑنے وچ علی دی مدد کیتی سی۔ شہزادہ حسن تے حسین جدوں پنگوڑے وچ ہوندے نے تے میں آ کے جھوٹے دینا، حضور اے میری خدمت گار ہاں تے میرا تواڈے تے ایو حق ہے، اس حق دے صدقے گزارش کرنا کہ مینوں اس کملی وچ جگہ دے دیو۔ جدوں یہ مثالاں حضور نے سنیاں نا یہ خدمت کیتی ہے حضور نے فرمایا چنگا پھر پچھلے پاسوں میری کنڈ والے پاسوں کملی دے اندر آ جا۔ جگہ مل گئی، جبریل امین داخل ہو گیا، تھوڑی دیر تک سرکار دی پشت مبارک دے نال اپنے سینے نو لگا کے رکھیا، اپنا سینہ حضور دی کنڈ دے نال مس کیتا، اور پھر جبریل جدو آسمان تے پہنچیا تے اللہ تبارک و تعالیٰ نے تمام فرشتیاں نو حکم فرمایا اے میرے فرشتیو جبریل دے نال مصافحہ بھی کرو تے جبریل دے سینے نو بوسا بھی دیو، اس لئی کہ اس دا سینہ میرے محبوب دے جسم دے نال لگ کے آئے۔